جلوہ بھی دکھائے تے حضور اتھوں کر دے دئی بیٹھن تے ٹھر دئی بیٹھن اللہ اکبر سرکار اللہ پاک دی اتھی ہوئی طاقت نال میں کو دے دئی بیٹھن تے ٹھر دئی بیٹھن آکے او کی میں شعر نے تخیل دا اظہار کیتے آدھے رب اپنے یار کو آپ پڑھے ایک دور دنا لدا پتا گے لکھ میل پرے جری گال تھی میں ایک ہر ہر گال دا پتا ہے پل گزری پل ایدے علم جگے ہر آمر سا لدا پتا گے وہ دل دھڑ کے سفر جو سینے بچے ایک دل میں حال دا پتا ہے سرکار دا اتھوں گر گزر تھے حضور نے جنہاں لٹھے عمار بن یاسر کو بھا دے اتے لٹے پن سرکار نے بھا کو فرمائے بھا جی میں ابراہیم پاک دے اتے ٹھنڈی تھی گئی ہمیں میرے ہی غلام دے اتے بھی ٹھنڈی تھی جنہاں عمار بن یاسر اتھوں گر ملی رہائی گھر پہنچن جنہاں آپ دے گھر والے تنور والے نا بھا والے نا روٹیاں لاوے نا آپ تنور دے وچوں بھا چاہتے بھا دے نال کھیت دے ہم بیٹھے کیوں کھیت دے ہم حضور دی دعا دا آسان یہ اے نبی پاک دا غلام آئی اتباع کی تھی یہ بلال ہا رنگ دا کالا جنہاں بلال کو ابو جال نے جنہاں سزا دی وئیے امیہ بن خلف نے سزا دی وئیے تے بلال پاک کو اگر بلال حضور دیا کلمہ چھوڑ دے ہم تو حضور دی محبت ہے کلمہ مٹھے عربی لجپال دیا چھوڑ دے اور میں کہنا چھوڑے سا آکے کیوں آکے جنن حضور جنن دے حضور دنیا تے این بہار آ گئی حضور دنیا تے این بہار آ گئی شہر نے تخیل دا اظہار کی تے کیا دے محمد مصطفیٰ آئے بہار اندر سرکار دنیا تے این بہار آ گئی بلال کو اکیلے بلال حضور دیا کلمہ چھوڑ دے بلال کھل پوے بولو تو صحیح اللہ اکبر نبی پاک دی ذات پاک دے غلامو جنہ بلال پاک کو ترہ ترہ دیا سزا لینا بلال مسکرا پوے کہیں پوچھے بلالا تے کو مارا دے دا مسکرا سا کیوں ہے فرمایا چڑھائے میں کو مارا دے دل میرا قریب رب میرے اکھی دے سامنے جنت کے دروازے کھول چھوڑے اللہ اکبر بلال مارا بیا کھندے جناب ابو بکر پاک تا گزر جو تھے بلال مارا بیا کھندے ابو بکر پاک بلال پاک دے کول ہے بلال اسلام نے شریعت نے حکم دیتے جدہ جان ونجن دا خطرہ ہوئے اپنے ایمان کو چھپا گئے تو اپنے ایمان کو چھپا گئے بلال پاک نے جرا جواب دیتے فرمایا ابو بکر میں اپنی زبان کو ترو گنا پر میرا جسم دے ٹکڑے ٹکڑے دے وچوں محمد کے کلمے دی آواز آتی ہے اللہ اکبر بلال پاک نے کلمہ نہیں چھوڑا اللہ اکبر جنہ بلال پاک کو ابو بکر پاک نے رہائی دی وئیے آپ کہے تو جرنا کہے تو رہا کر سرکار نے فرمائے میرا بلالا کعبے دی چھت پہ چڑھوا ونج کے اذان سنا بلال دیکھ کی نیچے نیر میرے گئے بلال زارو قطار روندے پہل پچھے نے بلال تو کیوں روندہ پئی بلال نے عرض کی تے یا رسول اللہ ابو بکر پاک تلے عمر پاک تلے عثمان پاک تلے سنی آوازے والے تلے میں رنگ دا کالا کعبے دی چھت چڑھتے
میں کیویں آزان دیوا، میری کیا جرات ہے، میری کیا اوقات ہے۔ سرکار نے فرمایا بلال جگ کو دسنا چاہتے ہیں جرا سارا دامن پکڑے رنگ اولاد ہے اولاد ہے کعبہ تلے ہو دے پیر ہوتے آدھے وقت جو غیر دے بلے رہ گئے ورد ولاوی رلے رہ گئے وہ عشق نبی دا ظفر جو ملے کعبہ قدمے تلے رہ گئے۔ فرمایا فتبعونی اتباع